میرے محبوب پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ جدو نبی پاک دی زندگی دے آخری لمحات آئے نے نا ادو سیدہ زینب بھی وفات پا چکیاں سن، سیدہ رقیہ بھی وفات پا چکیاں سن، سیدہ ام کلثوم بھی وفات پا چکیاں تے سیدہ فاطمہ زندہ نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی زندگی دا آخری دن نے، امام کہنا صبح صبح دا ٹائم ہے، آقا فرما دینے کوئی جائے میری بیٹی فاطمہ نو بلا کے لے آئے، میری دی فاطمہ نو بلا کے لے آئے۔ سیدہ فاطمہ نو پیغام پہنچیا تیاں والے ہو جان دے ہو نا، تیاں نو ماپیاں دا سنیا پہنچ جاوے، تیاں تے جوتی بھی نہیں پاندیاں کتے دیر نہ ہو جاوے، تیاں تے دوڑ پیا کر دیاں نے۔ سیدہ فاطمہ جلدی نال چل پیاں، خیر ہوئے آج میرے بابا نے پیغام دیتا وے۔ سیدہ فاطمہ دوڑیاں، حضرت حسن بھی پیچھے چل پے، حضرت حسین بھی چل پے، سیدہ زینب بنت علی بھی چل پیاں۔ جدو گھر دے اندر داخل ہوئیاں اپنے ابا جی دی طبیعت ویکھی، فاطمہ کولو ریا نہ گیا، تیاں کولو کیویں ماپیاں دے دکھ ویکھے جاندے نے تے اکھاں ڈل پیاں، رو کے فرماندیاں نے ہائے میرے بابا دی تکلیف، ہائے میرے بابا دا درد۔ آقا فرماندے نے فاطمہ غم نہ کر، آج دے بعد تیرے بابا نو درد نہیں ہوئے گا، آج دے بعد تیرے بابا نو بخار نہیں ہوئے گا، آج دے بعد تیرے بابا نو تکلیف نہیں ہوئے گی۔ فاطمہ میرے قریب آ، سیدہ فاطمہ قریب آئیوں، میرے مصطفیٰ نے فاطمہ نو کان اندر آکھے آنی فاطمہ، فاطمہ جو جدائیاں دا وقت آگے ہے، آج دوریاں دا وقت آگے ہے۔ سیدہ فاطمہ روح لگ گئیاں، پھر نبی پاک فرماتے نے فاطمہ غم نہ کر، میرے بعد میرے خاندان دے وچوں سب تو پہلا تو مینوں آ کے ملے گی۔ سیدہ فاطمہ روح لگ گئیوں، عرض کردیاں نے محبوب جی آج دے بعد فاطمہ دا اٹھ کے استقبال کون کرے گا، آج دے بعد فاطمہ دے متھے بوسا کون کرے گا، آج دے بعد فاطمہ نو اپنے قریب کون بٹھائے گا۔ ابا جی آج دے بعد قرآن کی دیتے نازل ہوئے گا، حضرت جبرائیل کی دے کول آن گے، میرے محبوب پیغمبر نے حوصلہ دیتا، حسنین کریمین آ گئے، نالے روئی جا رہے نے، نالے عرض کرتے نے نانا جی آج دے بعد سیکی دے کندیاں تے سوار ہوانگے، سانو اپنی گودی اندر کون بٹھائے گا۔ میرے محبوب پیغمبر نے وصیت فرمائی، گلاں کر دیوں میرے پیغمبر دنیا تو رخصت ہو گئے، میری او ماں بہنوں بیٹیوں جان دیاں جینو انشاءاللہ کسے دا باپ نہ ٹر جاوے، تیاں کواریاں ہوویں، تیاں کواریاں ہوویں، باپ دنیا تو ٹر جائے، انہاں تیاں تے ہر ایرا غیرہ نظر رکھ دے، ہر بندہ گندی نظر نال ویکھ دے، کوئی کسر نہیں چھڑ دے لوگ ستان اندر، کوئی کسر نہیں چھڑ دے لوگ تنگ کرن اندر، کوئی کسر نہیں چھڑ دے لوگ دکھی کرن اندر، اس وجہ تو دکھی کر دے نے انہاں دا کوئی وارث ہی کوئی نہیں، اس وجہ تو پریشان کر دے نے انہاں دا حوصلہ بدان والا کوئی نہیں۔ پھر تیاں ماپیاں دی قبر تے جاندیاں نے، اپنے بابا دی قبر تے کھڑیاں ہو گئیاں، ابو جی آج عید والا دن نے، ابو جی آج ساڑھے کپڑے نہیں آئے، آج چاچا جی نے اپنے بچیاں دے کپڑے خرید لے، تایا جی نے اپنے گھر دے کپڑے خرید لے، آج مامو جان نے اپنے بچیاں دا لباس خرید لے، سارے شاپنگاں کیتیاں نے، بابا نے لاڈ نہیں سن کرانے، جتنی چھیتی جدائیاں پانیاں سن، جتنی چھیتی جدا ہونا سی، پھر انہیں لاڈ نہیں سن کرنے، پھر انہیں نخرے نہیں سن ساڑھے اندر پالنے، پھر انہیں محبتہ نہیں سن پانیاں۔ میرے محبوب پیغمبر دی بیٹی فاطمہ جدو میرے پیغمبر دنیا تو رخصت ہوئے نا، سیدہ فاطمہ زارو کی تار روح لگ گئیوں، فاطمہ زارو کی تار روح لگ گئیوں، جدو سونے پیغمبر نو لہت اندر اتارے اے جو خالی چار پائی واپس آئی نو، سیدہ فاطمہ دیاں کھاں برسی جا رہیاں نے، فرما دیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کی تھے چھڑی آئے، وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے
چھٹی آئے ایسے سونے مکھڑے تائی کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ایسو پاک نبی تو جانا بار والے تسی تے ایسو پاک نبی تو جانا بار والے پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے تے جواب ملیا وس نہ رہ گیا کجی ساڈے تے ورت گیاں تقدیراں وس نہ رہ گیا کجی ساڈے تے ورت گیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گیاں تقریراں